الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہووے، بواں جا کے میں جنت وچ گھڑی بھی رات دی ہووے. او درداں وچ کدی نیویں ہوندے نہیں، جنہاں دی باں میرے اللہ تیری رحمت پھڑی ہووے، جنہاں دی باں میرے اللہ تیری رحمت بھڑی ہووے. جیڑا طیبہ نو جاندا اے سنے رب نو مناندا اے. ریاض الجنہ وچ بیٹھ کے گناہاں تو بری ہووے. ریاض الجنہ وچ بیٹھ کے گناہاں تو بری ہووے. کدی کعبہ کدی طیبہ کدی مسجد کدی روزہ، رواں تکدا میرے اللہ ایہو جئی نوکری ہووے. رواں تکدا میرے مولا ایہو جئی نوکری ہووے. میرے دل دی تمنائیں مدینے وچ میں مر جاواں. میرے دل دی تمنائیں مدینے وچ میں مر جاواں. میرا مدفن بتا الیاس جنت البقیع ہووے. میرا مدفن
پتا الیاس جنت البقیع ہووے کدی جاواں مدینے میں میری بھی حاضری ہووے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص تواڈی مسجد دے امام و خطیب محترم قاری محمد زاہد صاحب حفظہ اللہ، محترم بھائی ارشد صاحب، فرمان علی صاحب، اللہ تعالیٰ ان احباب کی کاوش، محنت، محبت اپنی بارگاہ عالیہ قبول فرما لے۔ پتہ چلیا ہے کہ بھائی فرمان علی صاحب ماشاءاللہ نویں اہل حدیث ہوئے نے، میں دعا گو ہاں اللہ تعالیٰ استقامت عطا فرمائے۔ تواڈے علاقے دی پہچان محترم مولانا محمود تبسم صاحب تشریف فرما نے، اور میرے بڑے ہی پیارے اور مخلص دوست محترم بھائی شیخ زاہد صاحب، صدر اہل حدیث یوتھ فورس تحصیل ہارون آباد، وہ بھی ماشاءاللہ تشریف لے آئے نے، شاید کتے مصروف ہو گئے نے موبائل تے، اگر ہے نے قریب تے تشریف لے آؤ، سٹیج تے بیٹھو، اللہ تہاڈی آمد بھی قبول فرمائے۔ میرے رفیق سفر بن کے آئے تہاڈے سابقہ خطیب بھی نے، اور ساڈے ساہیوال ضلع دے اہل حدیث یوتھ فورس دے صدر بھی نے، محترم قاری القرآن قاری شکیل آسم عزیزی صاحب حفظہ اللہ، اللہ تعالیٰ انہاں دا آنا بھی قبول فرما لے۔ میری تے خواہش ہے ایسی کہ قاری صاحب تھوڑا بہتا تواڈے سامنے بیان کرن، مگر وہ کہندے جی میں اپنی جماعت دے بزرگاں دی زیارت کرن آیا، بیان کرن نہیں آیا۔ اللہ انہاں دا آنا قبول فرمائے۔ تسی جننے احباب تشریف فرما ہو، اللہ تواڈے ساریاں دیاں محبتاں قبول کر لے۔ حضرات ذی وقار، اللہ تعالیٰ نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت، آپ دی زندگی نو ساڈے واسطے بہترین نمونہ بنایا، مشعل راہ، اسوہ حسنہ بنایا۔ آپ دی سیرت دا ہر شعبہ، آپ دی زندگی، آپ دی سیرت دا ہر پہلو ساڈے واسطے بہترین نمونہ ہے۔ اسی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت صرف نماز وچ نہیں ویکھنی، بلکہ زندگی دے ہر شعبے وچ ویکھنی۔ ماشاءاللہ بھائی ظفر صاحب بھی آئے نے، اللہ قبول فرمایا۔ اسی نبی پاک علیہ السلام دی سیرت اپنے ہر شعبے اندر اور زندگی دے ہر پہلو اندر ویکھنی ہے کہ نبی پاک علیہ السلام دا ایتھے طریقہ کی سی۔ میں اج دی مجلس دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت دا ایک منفرد پہلو تواڈے سامنے عرض کرنا چاہنا، جہدا نام ہے خلوت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ان سمجھو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی تنہائی، آپ دی تنہائی کیسی سی،
خلوت کیسی سی، آپ تنہائی دی اوقات اندر کی کریا کرتے سن، تے جائزہ بھی لینا ہے بھی ساڑی خلوت کیسی ہے، اسی تنہائی اچ کی کرنے ہیں۔ نبی پاک علیہ السلام دی تنہائی بڑی پاکیزہ اور مبارک سی۔ ساڑی تنہائی ساڑے سامنے اللہ ماشاءاللہ اچھے لوگ بھی ہیں نے، اکثریت دی حالت ہے کہ ساڑی تنہائی بے حیائی نال بھری ہوئی، ساڑی تنہائی بے ہدگی نال بھری ہوئی۔ میرے محترم بھائیو، اپنیاں تنہائیاں نو پاک کرو، میریو ماں بہنوں اپنیاں تنہائیاں اچھیاں کر لو۔ یہ تنہائی دے جڑے لمحات نے یہ بڑے قیمتی لمحات ہیں۔ اگر یہ لمحات اسی اللہ دی عبادت دے اندر گزاریے، اللہ دی بندگی اندر گزاریے، تو جان دیو پھر تنہائی دی عبادت اللہ تعالیٰ نو کس قدر پسند ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، ایک بندہ سارا دن کام کاج تھکے آ کے گھر آیا، ہن انہوں آرام بھی بڑی ضرورت ہے، او دے کول نرم بستر بھی موجود ہے، او دے کول دی خوبصورت بیوی بھی موجود ہے، مگر نماز تہجد دا ٹائم ہوندا ہے، خلوت ہے نا اندی، اٹھدا ہے مصلی ڈال لیندا ہے اور نماز تہجد پڑھن لگ جاندا ہے۔ اللہ نو رات نو تنہائی اندر اٹھ کے دا عبادت کرنا اینا پسند ہے کہ اللہ انہوں ویکھ کے مسکران لگ جاندے، اللہ تعالیٰ انہوں ویکھ کے تبسم فرما دے، اور فرشتے ہیں اللہ فخر کر دینے، ویکھو میرا بندہ، میرے بندے نو اندہ آرام بھی پیارا، میرے بندے نو اندی بیوی بھی پیاری، پر میرے نالو بہتے پیارے نہیں، آگئے میرے دربار، دنیا ستی پئی ہے یہ مینوں منا رہی ہے۔ تنہائی دی عبادت نو اللہ پسند کر دے، لہذا تنہائی دا جڑے اوقات نے وہ اللہ دی بندگی اندر عبادت اندر گزارو۔ تنہائی دی عبادت نو نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی پسند کر دے سن۔ تسی علماء کل سندے رہندی ہو کہ حضور اعلان نبوت تو بھی پہلے کئی راتاں کلے جا کے غار حراء وچ گزار دے سن عبادت دی غرض نال۔ اگر ساڑی عبادت جڑی ہے وہ دعاواں والی، ذکر و اذکار والی، نوافل والی، تلاوت قرآن والی بن جائے تو پھر اسی اللہ دا قرب حاصل کر لئیے۔ اسی یہ رمضان گزرے ہے، اعتکاف کرنے ہیں رمضان ہے، چوندہ کی مطلب ہے؟ دنیا تو کٹ جانا، ایک اجرا بڑھا لیا ہے، اندھے بیٹھ جانا، خیمہ لا لیا ہے، اتھے نفل پڑھنا، قرآن پڑھنا، ذکر کرنا، بس اللہ اللہ کرنا، دنیا تو کٹ کے ایک اللہ ور رجوع کرنا۔ پتہ لگا اسی عمل اس واسطے ہی کرنے ہیں نا کہ اللہ دا قرب حاصل ہو جائے۔ پتہ لگا اگر تنہائی عبادت والی ہوئے تو پھر اللہ دا قرب حاصل ہو جائے، اور تنہائی ساڑی پاک ہو جائے، تنہائی ساڑی عبادت ذکر فکر والی ہو جائے، خشیت الہی والی ہو جائے تو پھر اسی کامیاب ہو جائے۔ سیدنا حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام نو کہنے لگے، سونیو مینوں کوئی انج دی بات سمجھاؤ کہ میری نجات ہو جائے، میں کامیاب ہو جائے۔ حضور نے 3 گلاں سمجھائیں، فرمایا عقبہ اگر کامیابی نجات چاہنا ہے، نمبر 1 اپنی اس زبان نو کنٹرول وچ رکھیا کر۔ اے زبان جڑی ہے نا، انہوں لغویات تو، جھوٹ تو، مکاریاں تو، فراڈ تو، غیبتاں چگلیاں تو بچا، زبان سونی بنا۔ نمبر 2 زیادہ وقت اپنے گھر وچ گزاریا کر، ایویں دنیا دیاں فضول مجلساں، شراب والے ڈیرے تے جوے والیاں بیٹھکاں، ایویں فضول مجلساں تو بچ، زیادہ وقت گھر گزار، بندہ فتنیاں تو بچیا رہندا ہے۔ نمبر 3 فرمایا کلا بہ جایا کر تے اپنے گناہاں نو یاد کر کے رویا کر، اپنے مالک کو معافی منگیا کر۔ یعنی تنہائی خشیت الہی والی ہو جائے، اللہ دا ڈر پیدا ہو جائے تنہائی اندر۔ اسی ساڑھے نوجوان شراب پیندے نے، جوا کھیڑدے نے، زنا کردے نے، کدی کسی نوجوان نے اپنے باپ دے سامنے زنا کیتا ہے؟ نہیں کیتا۔ کدی کسی جوان نے ماں دے کول بہ کے شراب پیتی؟ نہیں پیتی۔
کدی کوئی نوجوان پورے معاشرے دے لوگ سامنے کھڑے ہون تے سامنے چوری کرے گا؟ نہیں کرے گا۔ کیوں؟ آندا ہے ابو نو پتہ لگیا تے ابو کی کہے گا، ماں نو پتہ لگیا تے ماں کی کہے گی، لوگوں نو پتہ لگ گیا تے میری عزت کی رہے گی۔ مطلب ہے لوگاں کو ڈردا ہے، اللہ کو نہیں ڈردا۔ اللہ تے سینے دے چھپے راز بھی جانتا ہے، وہ تے علیم بذات الصدور ہے، وہ تے تو ڈردا ہی نہیں۔ کرامن کاتبین یعلمون ما تفعلون۔ یاد رکھو کہ اللہ تعالیٰ نے فرشتے مقرر کیتے جے تواڈے کندے، تواڈی زندگی دی پوری ویڈیو تیار ہو رہی، ہر چیز لکھی جا رہی ہے، نیکی بھی تے بدی بھی، تے اللہ دی بارگاہ وچ پیش کیتی جائے گی، پٹی چل جائے گی اللہ دی بارگاہ وچ۔ لوکی رو رو کے کہن گے ہائے یہ تے اسی تنہائی وچ کام کیتا سی، یہ تے لوک کے کیتا سی، یہ بھی ہے۔ اللہ فرمان گے تینوں نہیں سی پتا کہ اسی تیرے چھپیاں رازاں نو جاننے ہاں، میں عالم الغیب ہاں، میں فرشتے مقرر کیتے نے۔ میرے بھائیو پوری کائنات دے لوگاں دے سامنے جڑی رسوائی اٹھانی پے گی، اس تو بہتر نہیں کہ اسی اپنی تنہائیاں نو پاک کر لئیے۔ آؤ ذرا توجہ فرماؤ اور غور کرو، جس نبی دا کلمہ پڑھے ہیں اس نبی دی تنہائی کتنی پاکیزہ سی، اور حضور تنہائی دے لمحات اوقات اچ کی کریا کردے سن تے سانو کی کرنا چاہیے ہے۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرما دینے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا۔ مولا کریم فرما دے نے تحقیق اسی اپنے پیغمبر دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ بنائیے۔ میرے محترم بھائیو، حضور نو اللہ نے کامل و اکمل بنایا ہے، اشرف والا بنایا ہے۔ آج دی نشست دے اندر نبی پاک دی سیرت ایک پہلو تے غور کرنا ہے۔ خلوت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دی تنہائی کیسی مبارک، کیسی پاکیزہ سی۔ اگر غور کرو نا، اللہ تعالیٰ نے نبی پاک دی تنہائی قرآن پاک اندر بیان کی دیئے۔ اللہ فرماتے ہیں یا ایوہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماتے ہیں یا ایوہا المزمل، فرمایا میرے سونیا مزمل دی چادر اڑن والیا، اے میرے محبوب پیغمبر قم اللیل الا قلیلا، فرمایا سونیا ساری رات عبادت دے اندر نہ گزار دیا کر، ساری رات قیام دے اندر سجدیاں دے اندر ہی نہ گزار دیا کر۔ نصفہ او انقص منہ قلیلا، فرمایا سونیا ادھی رات قیام کریا کر تے ادھی رات آرام کریا کر، یا ادھی تو ہی تھوڑی رات قیام اندر باقی رات آرام اندر۔ میرے محبوب سونیا اپنے جسم نو آرام بھی آن دیا کر۔ کی پتہ لگا
گلاب علی دے رہن والے میرے مسلمان بھائیو بہاول نگریو میرے پیغمبر رام دی خلوت دے اندر تنہائی دے اوقات دے اندر اتنا لمبا لمبا قیام کر دے اتنے لمبے لمبے سجدے کریا کر دے کہ نبی پاک علیہ السلام نو اللہ کہہ رہے نے فرمایا سونیا ساری ساری رات قیام نہ کریا کر اے نبی پاک دی تنہائی ہے خلوت ہے یعنی اللہ دے نبی دی خلوت آپ دی تنہائی عبادت والی اللہ دی بندگی والی قیام والی سجدیاں والی تنہائی تے ساڑی تنہائی کیسی ہے اسی جناب بس جدوں فری ہونے پھر موبائل ہوتا ہے اسی ہونے پھر موبائل تے ہر گندی ویڈیو ہر فوش ویڈیو ہر گندہ لٹریچر تے اسی ہوندے نال اللہ اکبر ویر جی معذرت دے نال ساڑی تنہائی فیس بک والی ساڑی تنہائی یوٹیوب والی ساڑی تنہائی مسنجر والی ساڑی تنہائی واٹس ایپ والی ساڑی تنہائی ٹک ٹاک والی دیگر جناب میڈیا دی اپلیکیشنہ ساڑی تنہائی دا 10 گھنٹے دا سامتھی موبائلے اللہ اکبر عشاء نہ پڑی عشاء دی فکر ہی کوئی نہیں فجر تک موبائل دے گندی ویڈیو ضرور چلے گی اللہ اکبر سونے امیرہ اللہ والے اندیاں راتاں موسیقی تے نہیں گزریا کر دیاں اللہ والے اندیاں راتاں فلموں تے گانے اندی اندر نہیں گزریا کر دیاں اللہ والے اندیاں راتاں شراب والے ڈیرے تے نہیں گزریا کر دیاں اللہ والے اندیاں راتاں جوے والی دکان تے نہیں گزریا کر دیاں اللہ والے اندیاں راتاں کیبل تے پھٹیاں تے نہیں گزریا کر دیاں اللہ والے اندیاں راتاں پتہ ہے کہ گزر دیاں نے اللہ فرماتے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما اللہ رب العالمین فرماندے نے جڑے اللہ والے لوگ نے جڑے عباد الرحمن اللہ دے بندے نے انہاں دیاں راتاں مسجدیاں تے گزر جاندیاں نے سجدیاں دے اندر قیام اندر اللہ دی بندگی اندر میرے پیغمبر ساری ساری رات اللہ دی عبادت دے اندر گزار دیا کر دے تے اسی ماشاءاللہ رات 3 بجے تک موبائل تے فلماں دیکھنے ڈرامے دیکھنے موسیقی سننے اللہ اکبر اچھا میں بڑا حیران ہونا ہے اس گل پہ آج جناب فلسطین دا مسئلہ ساڑھے سامنے میں غزہ نو قبرستان بڑھا دیتا گیا ہے ساڑھے سامنے نے معاملات جدو میں ملت دے نوجواناں نو بیکھنا وا اوتھے ساڑیاں بہناں نے چیتھڑے اڑائے جا رہے نے معصوم بچیاں دے ٹکڑے کیتے جا رہے نے بچے ماما تلاش کر دے نے تے ماما مکانہ دے ملبیاں تھلے دبیاں پیاں نے اللہ اکبر اتنی سنگین حالت ہوئی ہوئی ہے تے ساڑھے نوجوان پلان بنا دے نے آج کیڑے سین میں دا رخ کرنا ہے آج کیتے ٹینڈر ویکھن واسطے جانا ہے کی بن گیا میری ملت دے جوانوں ایک جناب یہود و نصارہ دی بڑی بڑی سازش ہے انہوں نے پلان بنایا کہ میدان دے اندر آکے اسی مسلمان دا کدی بھی مقابلہ نہیں کر سکتے جنگ اندر لہذا کوئی انجدہ پلندہ تیار کرو کہ انہاں دے دل بھی جو جذبہ جہادوں کی ختم ہو جائے انہاں دی پرہیزگاری تے تقوی تے طہارتوں کی ختم ہو جائے انہوں نے موبائل بنایا ہر نوجوان دے اندر موبائل ہنڈرائٹ پہنچا چھڑیا اور نوجوانے تے پھر جناب میڈیا دی اپلیکیشنہ نے تے جڑا نوجوان لاکی جن رات بے حیائی تے گیا ایسا بے حیائی تے لگیا ایسا موبائل تے لگیا ایسا میڈیا تے آیا کہ نوجوان نو جذبہ جہاد ویسے ہی بھول گیا انسانی ہمدردی ویسے ہی بھول گئی ایمان کی چیز نہ نامے ویسے ہی بھول گیا اللہ اکبر ہوئے میرے نوجوان بھائیو آج ریڈیاں کٹیاں جاندیاں نے آج جلوس کٹے جا رہے ہیں اور جناب لوگا روڑا پایا ہے لو جی کوک تے پابندی لائی جائے
پیپسی دا بائیکاٹ کیتا جائے، میکڈونلڈ دا بائیکاٹ کیتا جائے، اے جنہیں یہود و نصارہ دیاں جناب چیزاں نے انہاں دا بائیکاٹ کر چھڑو، اچھی بات ہے کرنا چاہیے، مگر میرا درد دل سن لے نہ بوتلاں دا بائیکاٹ کرنا ہے۔ اے یوٹیوب دی کمائی کنہاں نوں جاندی ہے؟ دس صحیح نہ مینوں ذرا جنہوں 3 بجے تک چلانا ہے، مینوں دس فیس بک دی کمائی کنہاں نوں جاندی ہے جنہاں نوں 24 گھنٹے چلانا ہے، پھر دین دے کماں واسطے نہیں، خیر دے کماں واسطے نہیں۔ اللہ اکبر 3 گھنٹے دیاں جناب فلماں دیاں ویڈیوز، 4 گھنٹے دے پروگرام نچن گان والے دے ہاتھ ویلے چلتے پہنے، بوتلاں دا بائیکاٹ کرنا ہے۔ اے نچن والیاں یہودیاں دا بائیکاٹ کیوں نہیں کردا؟ اینا بوتلاں دا بائیکاٹ کرنا ہے، ہوٹلاں دا بائیکاٹ کرنا ہے۔ اینا گان والیاں عیسائیاں دا بائیکاٹ کیوں نہیں کردا؟ اینا بتاں دے پجاریاں دا نچن والیاں دا بائیکاٹ کیوں نہیں کردا؟ بائیکاٹ کرنا ہے پھر ٹوٹلی بائیکاٹ کر، بائیکاٹ کرنا ہے پھر کلوں بائیکاٹ کر۔ لہذا میرے مسلمان بھائیوں، اس میڈیا دے فتنیاں تو بچ کے رہو۔ انہیں آج ساڑیاں مجلساں بھی نہ پاک کر دیتیاں نے، انہیں ساڑیاں تنہائیاں بھی نہ پاک کر دیتیاں نے۔ تنہائی پاکیزہ بڑھا لو۔ نبی پاک علیہ السلام دی تنہائی کیسی؟ سیدنا حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ عنہ بیان کرتے ہیں کہ نبی پاک علیہ السلام رات دی تاریکی اندر تنہائی دے نمحات اندر اتنا لمبا قیام کریا کر دے کہ نبی پاک دے پیران دیاں تلیاں سج جایا کر دیاں، آپ دی ایڑیاں دے برم پہ جایا کر دے۔ اسی کہنا سونے ہو، اللہ نے تنو معصوم الانیل خطا بنایا ہے، اللہ نے اولاد آدم دا سردار بنایا ہے، اللہ نے تنو امام الانبیاء بنایا ہے۔ پھر اللہ دے نبی ایڈا لمبا قیام کا دے لئی، اتنے لمبے سجدے کا دے لئی۔ بلا بنی دے رہن والے مسلمان بھائیو غور کریا جے، نبی پاک نے جواب کیڑا دیتا ہے؟ سانو تے جویں دولتاں لبدیاں جاندیاں نے، اور جو جسی اللہ دے دین تو دور ہوندے جانے ہاں، جویں شہرتاں لبدیاں جاندیاں نے، اور جو نمازاں تو چھٹیاں لیندے جانے ہاں، جویں گڈی کوٹھی آ جاندی ہے، اور جو اللہ اکبر شکر دے کلمے ساڈی زبان تو کٹ جاندے نے۔ تے میرے پیغمبر فرماندے نے صحابہ، کائنات دے رب نے مینوں اینیاں نعمتاں نال نوازیا ہے، کیوں نہ میں اپنے رب دا شکر گزار بندہ بن جاواں، کیوں میں اپنے رب دا تابعدار بندہ بن جاواں۔ نبی پاک علیہ السلام دی خلوت عبادت والی، ذکر و اذکار والی، توبہ استغفار والی، اللہ دی بندگی والی تنہائی۔ اور اگلی گل تے غور کر، اللہ اکبر بہاول نگریا میرے پیغمبر ایڈے لمبے قیام پتہ ہے قادر ہی کریا کردے سن۔ حضور نو تے اللہ نے معصوم بنایا ہے، گناہاں تو پاک کر دیتا ہے۔ اللہ دے نبی لمبے قیام اس امت دے حق واسطے کریا کردے سن، اس امت دی تڑپ اندر، اس امت دی فکر اندر کریا کردے سن، کیونکہ میرے پیغمبر نو فکر لگی سی اس امت دی۔ اللہ فرماندے نے لقد رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ میرے پیغمبر امت دے بڑے خیر خانے، ساڑی سکی مان بھی ساڑے ایڈی پرواہ نہیں، جنہی اللہ دے نبی نو ساڑی پرواہ سی، ساڑے سکے باپ نو ہی ساڑا ایڈا خیال نہیں، جنہ اللہ دے نبی نو ساڑا خیال سی۔ میرے پیغمبر امت دے غم اندر ایڈے لمبے قیام کر دے سن، سونے نبی نو ساڑی فکر سی، سانو اپنی کوئی فکر نہیں ہے۔ اللہ اکبر انج لمبے قیام تائیں تے اللہ تعالیٰ میرے پیغمبر نو دلا سے دے دینے، فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا۔ میرے پیغمبر نو اللہ دلا سے دے دینے، سونا بیٹھ جا رب آنکھیں
تے کدی تھوڑا آرام بھی کر لیا کر انہاں اکھیاں وچوں ہنجواں دے کدی خالی جام بھی بھر لیا کر تے اگوں رو کر یار جواب دیتا میں تے کسے آرام نو جاندا نہیں ہے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیا نیند رمان دنے اللہ دلہ سے دے رہے فرمایا یا ایوہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا ان لک فی النہار سبحا طویلا واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا رب المشرق والمغرب لا الہ الا هو فاتخذہ وکیلا اللہ تعالیٰ میرے پیغمبر نو دلا سے دینے نے نبی پاک علیہ السلام دی خلوت عبادت والی امت دی فکر والی شی اسی تے کلے بے جائیے پھر اسی پلین بنانے اینو کنج برباد کرنا ہے این دی عزت تے کنج ڈاکہ مارنا ہے این دی غیرت کنج لٹنی ہے این دے پلاٹ تے کنج قبضہ کرنا ہے معذرت نال ساڑیاں تنہائیاں حسد والیاں ساڑیاں تنہائیاں بغض والیاں ساڑیاں تنہائیاں عداوتاں باڑیاں ساڑیاں تنہائیاں پلینگاں باڑیاں اللہ اکبر تے نبی پاک دی تنہائی کیسی ہے غور کرے آجے مسلم شریف دی روایت میرے تیرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی زوجہ محترمہ ام المؤمنین سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے کہ نبی پاک علیہ السلام دا معمول میرے پیغمبر دیاں کیونکہ بیعہ کا وقت 9 بیویاں موجود سن کہ اللہ تے نبی ایک ایک بیوی کو ایک ایک رات گزاریا کر دے امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے ایک رات میرے پیغمبر نے میرے خان گزارنی سی میرے حجرے دے اندر اللہ تے نبی شادی نماز پڑھنے واسطے گئے میرے پیغمبر شادی نماز پڑھ کے ذرا تاخیر نال دیر نال کا تشریف لے آئے تے میری اماں عائشہ فرما دیا نے میں بستر بچھا کے لیٹ گئیاں لاڈ اندر پیار اندر اللہ تے نبی آن گے مینوں بیدار کرن گے آکے مینوں خود نبی پاک اٹھان گے میرے پیغمبر تشریف لے آئے آپ بھی بستر تے آکے لیٹ گئے نا امی عائشہ انج لگتا ہے جویں ستیاں پئیاں نے نبی پاک علیہ السلام تھوڑی دیر لیٹے اٹھ پہ جوتا پہنے آہستہ آہستہ خرامہ خرامہ دھیرے دھیرے قدمہ نال اللہ تے نبی حجرے کی جو باہر نکل گئے امی عائشہ فرماتی ہیں میں پریشان ہوگی عائشہ ایک ہی بڑھیا نبی پاک علیہ السلام تے تینوں ستی جان کے ستی بیک کے اٹھ کے چلے گئے اللہ اکبر عائشہ انج لگتا ہے آج اللہ تے نبی تیرے کوڑ آرام نہیں کرنا چاہتے کسے اور بیوی بل جاندے پہنے کسے اور بیوی کوڑ وقت گزارنا چاہتے ہیں امی عائشہ فرماتی ہیں انسانی ناتے نال میرے دین اندر خیال آ گیا کہ میں بھی اٹھ پئیاں میں چادر تے بیٹھی کہ نبی پاک دے پیچھے پیچھے ٹر پئی آج ویکھاں تے صحیح میرے پیغمبر کی در جاندے پہنے نبی پاک علیہ السلام گڑے پاسے جاندے نے گڑی بیوی کل جاندے نے اللہ اکبر اللہ فرماتی ہیں میں اٹھ کے جناب نبی پاک دے پیچھے آئی تے میرے پیغمبر جا رہے جاننے گلاب علی دے باسیا میرے پیغمبر رات دی تاریکی دے اندر خلوت دے
لمحات دے اندر اٹھ کے رات نو بستر اپنا نرم چھڑ کے اپنی خوبصورت اور پیاری لاڈلی بیوی چھڑ کے کدھر جاندے پہنے ساڑھے نوجوان گھروں نکل دینے شاید محال دا رخ کر دینے تھیٹر دا رخ کر دینے ساڑھے نوجوان جناب ڈوبے والیاں دکاناں تے شراب والے ڈیریاں دا رخ کر دینے اے میرا پاک پیغمبر جا رہے ہیں رات دی طریقی اندر اللہ دے نبی چل دے بقی قبرستان جو پہنچ جاندے نے کہ میرے پاک پیغمبر بقی والے واسطے اللہ کو رو رو کے دعاواں منگن لگ جاندے نے اللہ سونیا کائنات دے ربا اے اللہ سونیا اینا قبراں وچ ستیاں میرے امتیاں نو معاف کر دے اللہ اینا قبراں وچ ستیاں بقی والے تے رحم کر دے اللہ انہاں دے چھوٹے گناہ بھی معاف کر دے اللہ انہاں دے بڑے گناہ بھی معاف کر دے میرے پیغمبر اللہ دی بارگاہ دے اندر رات دی طریقی دے اندر اللہ دے نبی بقی والے اس واسطے دعاواں کر دے پہنے کہ اسی رات دی طریقی اندر 3 بجے تک موبائل تے فیس بک چلانے واٹس ایپ چلانے یوٹیوب چلانے کدی اس بلندے نو سائڈ تے رکھیا کر کدی اس بے حیائی تے جناب ٹکڑے نو سائڈ تے رکھ کے تے کدی وقت نکال کے دعاواں بھی کر لیا کر تو بھی کدی اٹھ گیا کر تے اپنے مرن والے بھرا واسطے دعاواں کریا کر مرن والی بہناں واسطے دعا کریا کر کدی تم ہی اپنے مرن والی ابو واسطے دعاواں کریا کر اپنی مرن والی امی دے حق وچ دعاواں کریا کر بہاول نگریا تینوں ماں باپ دی یاد نہیں آندی تینوں ماں باپ دی شفقتاں بھول گئیاں نے اللہ اکبر اے جنہاں دیاں قبراں تے تو سال تک جانا گوارا نہیں کردا تو 10 منٹ لیٹ ہوندا سی تے تیری ماں نوں روٹی چنگی نہیں سی لگدی تو کاران لگیاں 10 منٹ لیٹ ہوتا سی تے تیرے باپ نو تیریاں فکراں لگ جاندیاں سن اج قبراں چ پینے تے تو کدی زحمت گوارا نہیں کیتی کہ میں جا کے انہاں دیاں قبراں تے دعا ہی کر لواں میں انہاں نو کدی کلیاں بیٹھ کے دعاواں وچ یاد کر لواں بس 10 15 گھنٹے موبائل نو ہی دتی جانا ہے کدی اللہ دی بارگاہ چ رو کے نماز تے دعاواں کریا کر تینوں ماں دیاں شفقتاں یاد نہیں آندیاں جدوں تو گھروں نکلدا سی تے تیری ماں دعاواں دا آغاز کر دی اللہ میرا پتر جاندا پیا اے مولا خیری جاوے تے خیری واپس آوے اللہ میرے پتر نو تتی خوا بھی نہ لگن دیویں اللہ میرے پتر تے کوئی غم تے کوئی دکھ نہ آوے اللہ میرے پتر دے مقدر وچ کوئی دکھ لکھے نے تے او میری جان تے آ جاون اللہ میرے تے صدمے آ جاون تے پریشانیاں میرے تے آ جاون میرے پتر تے کوئی غم نہ آوے اللہ میرے پتر دا وال بھی ونگا نہ ہوئے صبح نکلیا کرو تے ماں دعاواں دیندی پئی ہے رات 11 بجے واپس آیا تے ماں ہن وی مصلی تے بیٹھی ہے اللہ صبح دا گیا تے اجے واپس نہیں آیا اللہ خیر ہوے میرا پتر نہیں آیا اللہ خیر ہوے میرے پتر نال کوئی حادثہ نہ بن گیا ہوے دعاواں ہی کری جاندی ہے اللہ اکبر ویر جی اج قبر وچ پئی تیری اس ماں نو تیریاں دعاواں دی بڑی لوڑ ہے قبر وچ پئی تیری ماں نو تیریاں دعاواں دا بڑا انتظار ہے تینوں تیرے باپ دیاں شفقتاں یاد نہیں آندیاں سارا دن کماں کاجاں دی اندر رہیا تے تھکیا ٹٹیا شام نو گھر آیا ہے تیری ماں نے کھانا سامنے رکھیا اجے پہلا لقمہ تیرے باپ نے توڑیا تے کہندا کرما واڑیے اج میرا عبداللہ مینوں نظر نہیں پیا آندا میرا عبد الرحمان مینوں نہیں پیا دسدا اونے کہا جی تسی کھانا کھا لو میں دسنی آندا نہیں کھانا بعد اندر پہلے دس میرے پتر کتھے نے میری بیٹی کتھے نظر نہیں پی آندی اللہ اکبر کہن لگی جے سچی پوچھو نا صبح تے میرے نال گھروں لڑ کے نکلے تے اجے واپس نہیں جی آئے تے باپ نے روٹی واپس رکھ دیتی ہے تے انہیں جوتی پا لی تے ٹر پیا ایسا بچوں کے اے میرے سر دے تاج کھانا کھا لو پھر جائے جے آدھا کی کرنا تیریاں روٹیاں نو جے میرے پتر ہی مینوں نظر نہ آئے کی کرنا میں تیرے کھانے نو جے میرے بیٹے ہی مینوں نہ دسن نکلیا بازار اندر تے کملیاں دی طرح ہر بندے نو روک روک پوچھن لگ گیا حاجی جی میرا عبداللہ نہیں ویکھیا چودھری جی میرا پتر نہیں ویکھیا عبد الرحمان قاری صاحب زور ویلے مسجد جائے سن کے نہیں آئے اثر ویلے تنوں نظر آئے ہون مسجد دے اندر مغرب بھی گزر گئی تھی عشاء دا ویلا ہو گیا
پتہ نہیں میرے پتر اجے تک نہیں آئے. اوے تیرے باپ نو روٹیاں بھول گئیاں تے انہوں اپنے آرام بھول گئے, انہوں تیریاں فکرن لگ گئیاں. اس باپ واسطے کدی تو بہ کے دعا نہیں کیتی. اے ویریا اس باپ نو اج قبر اندر تیریاں دعاواں دا بڑا انتظار ہے. ماپیاں واسطے دعاواں کریا کر, کدی کلا بہ جایا کر, موبائل نو سائیڈ تے رکھیا کر تے کیا کر ربی جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. اللہ کو دعا کریا کر, اللہ سنیا مینوں ہی نمازی بنا دے, میری اولاد نو ہی نمازی بنا دے. اللہ میریاں دعاواں قبول کر لے. اللہ سونیا مینوں ہی معاف کر دے, میری امی نو ہی معاف کر دے. اللہ مینوں ہی معاف کر دے, میری ابو نو ہی معاف کر دے. اللہ تمام مومنین دیاں خیراں فرما دے, صاحب اندر آسانیاں فرما دے. اللہ کو دعاواں کریا کر. آقا فرماندے نے اللہ جنت وچ لوگاں دے درجات بلند کردا ہے. او کہندے نے اللہ اسی فوت ہو گئے ہاں, اسی دنیا چھڑ کے چلے آئے ہاں, ہن درجے کنج بلند پہ ہوندے نے. تے اللہ فرماندے نے اے میرے نیک بندے, میری نیک بندی, دنیا تے جڑی تسی نیک اولاد چھڑ کے آئے جے او تواڈے واسطے دعاواں کیتی جاندی ہے, میں تواڈے درجے بلند کیتی جانا وا. سونیا تو نہیں چاہندا کہ تیرے باپ دی قبر نو اللہ جنت دا باغ بنا دے, تو نہیں چاہتا کہ تیری امی دی قبر نو اللہ تعالیٰ روشن کر دے وے, کیا تو نہیں چاہتا کہ تیرے والدین دے درجات بلند کر دیتے جاون. اگر چاہنا ہے تے پھر موبائل چھڑیا کر تے دعاواں کریا کرے نماز دے, اپنی تنہائی دے نماز نو قیمتی بنا لے. اوے سونیا اے جڑے اسی والے کمرے چرام کرنا ہے, اے جڑیاں بہترین گڈیاں وچ سفر کرنا ہے, اے جڑا سونا بوٹ شوٹ پانا ہے تے اپنے بیگانے تیرے اگے پیچھے پھرتے پہ ہوندے نے, کدی غور کریا کریں ایویں نہیں سارا کچھ لبیا. اے سونیا ماں باپ دیاں محنتاں دی وجہ کر کے لبیا, ماں باپ دیاں قربانیاں دی وجہ کر کے لبیا, ماں باپ دیاں دعاواں دی وجہ کر کے لبیا. لہذا والدین نو یاد رکھیا کر دعاواں اندر. اوے دنیا تے ملے آ جو تینوں پروٹوکول اس کامیابی وچ ماپیاں دا رول ہے, میری کامیابی وچ ماپیاں دا رول ہے. گھر بھی آباد تے زندگی بھی شاد ہے, رب دے علاوہ نہیں تو کسے دا محتاج, کسے دا محتاج. اپنے بیگانے تیرے رہندے کول کولے, اپنے بیگانے تیرے رہندے کول کولے. اس کامیابی وچ ماپیاں دا رول ہے, ماپیاں دا رول ہے. گڈیاں چ بہنا ہے تے ایسیاں چ رہنا ہے, کم سارے اپنے تو نوکراں تو لینا ہے, نوکراں تو لینا ہے. اللہ سونے جو جو دیتا تیرے کنٹرول ہے, اس کامیابی وچ ماپیاں دا رول ہے, ماپیاں دا رول ہے. ماپیاں نو کسے بھی شے نال تولینا, انہیں اگے کدی میرا کوڑے بول بولینا, اچھے بول بولینا. تور گئے جے ماپے نہیں لبڑے میٹھے میٹھے بولے, تور گئے جے ماپے نہیں لبڑے میٹھے میٹھے بولے. اس تیری کامیابی وچ ماپیاں دا رول ہے, ماپیاں دا رول ہے. اللہ
اللہ اکبر حضرات محترم ایک فرصت دماغ نو قیمتی بناؤ دعاواں کریا کرو اللہ دی بارگاہ دے اندر میرے پیغمبر تنہائی بھی اوقات دعاواں کریا کر دے اے سونیا فلسطین والے آواز بھی اور کچھ نہیں کر سکتا تے کلا بیٹھ کے دعا ہی کر لیا کرے نماز تے تینوں نہیں سمجھ آندی تینوں نہیں پیا پتہ لگدا کہ فلسطین وچ کی پیوندا ہے غزہ دے کی حالات گزردے پے نے اللہ اکبر میں ایک ویڈیو ویکھی تے میرا دل کم گیا ایک چٹی داڑھی والا بزرگ ہے او دے سامنے بچے مرے پے نے تے کہندا بچیو تواڈے جان نال تے میری دنیا ہی ویران ہو گئی ہے تواڈی جان نال تے میری دنیا ہی اجڑ گئی ہے اے میرے بچیو جے تواڈا سامنا کتے اللہ دے رسول نال ہو جائے گا ملاقات ہو جاونا تے نبی پاک نو کیا جے اللہ دے نبی اسی کٹے جا رہے سی تے مسلمان ستے پے سن اسی کٹے جا رہے سی اسی ذبح کیتے جا رہے سی تے مسلماناں نو ساڈا فکر ہی کوئی نہیں سی اوے سیلمے وچ جان والیا تے ساری رات موبائل تے صرف کرن والیا کدی کلا بیٹھ کے اور کچھ نہیں کر سکدا تے اپنے انہاں مسلمان مظلوم بھائیاں واسطے دعا ہی کر لیا کر اللہ فلسطینیاں تے رحم فرما دے اللہ غزہ والیاں نو نجات عطا کر دے اللہ انہاں مظلومین دی غیبی مدد فرما دے اللہ تو قادر قدیر ذات ہے اللہ سے جاننے آئے ساڑیاں اپنیاں کیتیاں دا نتیجہ ہے اے ساڑیاں اپنیاں جناب نافرمانیاں دا نتیجہ ہے مگر اللہ سونیا تو غفور رحیم سنو معاف کر دے تے ساڑیاں بہناں جڑیاں ماریاں جا رہیاں نے جڑے ساڑے برا تے ساڑے بچے ذبح کیتے جا رہے ہیں اللہ تو انہاں دی غیبی مدد فرما دے دعاواں کریا کر اللہ تعالی کولو اللہ اکبر فلسطین دے حق دے اندر توجہ کریا جے غور کریا جے ساری دنیا کے حکمراں بھی سنے میری اجڑی ہوئی داستان بھی سنے جو مجھے ملک تک مانتے ہی نہیں ساری دنیا کے وہ رہنما بھی سنے صرف لاشیں ہی لاشیں میری گود میں صرف لاشیں ہی لاشیں میری گود میں کوئی پوچھے میں کیوں اتنا غمگین ہوں میں فلسطین ہوں میں فلسطین ہوں میں فلسطین ہوں میں فلسطین ہوں اللہ اکبر حضرات محترم فلسطین دے نال محبت کرو انہاں لوگاں نال تعاون کرو انہاں لوگاں دے نال کھڑے ہو جاؤ اللہ دی توفیق و رحمت دے نال مرکزی جمعیت اہل حدیث پاکستان پوری دنیا دے اندر تمام مسلمان جڑیاں مذہبی جماعتاں نے اللہ دی رحمت دے نال انہاں دی مدد واسطے کھڑیاں نے دعا کرو اللہ مسلماناں دے حکمراناں نوں توفیق عطا کر دے اللہ دی رحمت دے نال اہل حدیث یوتھ فورس دے پوری جناب ملک دے اندر تحریک چلا کے لوگاں نوں پیغام بھی دے دیے کہ اسی فلسطینیاں دے نال حکمرانوں تسی بھی کھڑے ہو جاؤ تے ویریو تواڈے کرن والا کام اے جدوں کوئی جماعت دا نمائندہ تواڈے کول آندا ہے کہ یار فلسطین واسطے تعاون کرو انہاں لوگاں واسطے محبت دا اظہار کرو تسی اپنا اللہ اکبر مال بھی انہاں لوگاں واسطے پیش کرنا ہے تے سب تو بڑا کام انہاں واسطے دعاواں کرنیاں نے تے بالخصوص دعاواں کرنیاں نے یاد رکھی دل بدل بدل کے آندے نے اج انہاں تے ماڑے آئے نے کل ساڈے تے بھی آ سکدے نے تلک الایام نداولها بین الناس دعاواں میں یاد رکھیا کر میرے پیغمبر فرماندے نے جدوں کوئی بندہ اپنے مسلمان بھائی دی غیر موجودگی چودے واسطے دعا کردا ہے اللہ فرشتہ مقرر کر دیندے نے او کہندے نے اللہ سونیا
اے جو برا واسطے منگی جاندہ ہے تو اینوں بھی عطا کر دے اللہ جو برا واسطے سوال کردہ ہے تو اینوں بھی عطا کر دے دعاواں والی خلوت بناؤ میرے پیغمبر آپ دی طریقی اندر بقی والے واسطے دعاواں کر دے پہنے اللہ سونے انہوں معاف کر دے دعا ختم کی جی کہ اللہ دے نبی کارنوں چلے سیدہ امی عائشہ رضی اللہ کو تعالیٰ فرما دیا نے میں بھی تر پئی حضور تیز تیز چلے میں بھی تیز چلی تے جلدی نڑا کہ میں بستر تے لیٹ گئی کہ نبی پاک نو پتہ نہ لگے میں پیچھے آئی سی کہ نبی پاک علیہ السلام آئے این میرے پیغمبر نے سیدہ امی عائشہ رضی اللہ تعالیٰ دے بدن تے ہاتھ رکھیا دھڑکن تیز ہوئیے آقا فرماتے نے عائشہ کی گل لے دھڑکن کا دلی تیز ہے اما فرماتی نے میں جناب دسنا نہیں سی جاندی کہ حضور خفا نہ ہو جاون میں کہا سونی ہوں کوئی گل نہیں آقا فرماتے نے عائشہ مینوں سچی سچی دس دے نہیں تا میرا رب مینوں آپ دس چھڑے گا عائشہ مینوں صحیح دس ہویا کی پھر میں دسیا اللہ دے نبی تسی اٹھ کے گئے تے میں سمجھا تسی کسی اور بیوی کو چلے گئے تے میں خیال لے کے آقا فرماندے نے عائشہ کی سمجھنی ہے کی سوچنی ہے اللہ تے اللہ دا رسول تیرا حق مارے گا نا عائشہ انج نہیں کدی سوچنا میں کسی اور بیوی وال نہیں جا رہا سی میں تے آ کے لیٹیا تے جبرائیل کہندے نے سونیوں سون دا ٹائم نہیں بقی والے واسطے دعاواں کرن دا ٹائم تے میں اٹھ کے آہستہ آہستہ تاں گیا کہ میری بیوی دی آرام میں خلل نہ پیدا ہو جائے نبی پاک علیہ السلام دی تنہائی عبادت والی دعاواں والی ذکر اذکار والی سی انج دی تنہائی بناؤ میرے او سونیو اپنی خلوت دے لمحات انج گزاریا کرو نبی پاک علیہ السلام دی خلوت مبارک کیسی پیاری ہے بخاری شریف دی حدیث سناواں سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ بیان کر دینے فرماتے نے میرے بڑا شوق سی کہ میں نبی پاک علیہ السلام دی خلوت دی عبادت ویکھاں تنہائی دی عبادت ویکھاں یہ شوق بھی گل ہے صحابی رسول ہے بھی چھوٹا بچہ ہے شوق نبی پاک دی خلوت دی عبادت ویکھنی ساڈے شوق نے اس سال لاکھ والا موبائل اگلے سال 2 لاکھ والا موبائل اس سال اللہ اکبر جناب 50 لاکھ دی گڈی اگلے سال جناب کروڑ دی گڈی اس سال 10,000 دی کڑی اگلے سال جناب 50 لاکھ دی کڑی انج دے شوق مقابلے سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ فرماتے ہیں میرا شوق سی نبی پاک دی تنہائی دی عبادت ویکھنا میں اپنی خالہ جان سیدہ میمونہ رضی اللہ عنہا نو کہا خالہ جی میں نبی پاک دی تنہائی دی عبادت ویکھنا چاہنا وا حضور رات دی خلوت دے اندر کتنی عبادت کردے نے تے خالہ جی کہن لگیاں بیٹا جس رات اللہ دے نبی میرے خاں آرام کرنگے ام المومنین نے سیدہ میمونہ رضی اللہ تعالیٰ عنہ اور میں جس رات میرے آرام کرنگے بیٹا تمہیں ساڑھے کو آرام کرنے ویخ نہیں نبی پاک دی خلوت اللہ دے نبی وہ دن آ گیا اور رات آ گئی حضرت عبداللہ فرماتے نے میں بھی آ گیا خانہ دے اجرے اندر نبی پاک دا معمولے وے عشاء دی نماز دے بعد کوئی دینی مجلس کوئی دینی سوال و جواب دی نشست نہیں پھر اللہ دے نبی عشاء تو بعد جلدی آ کے آرام کریا کر دے میرے پیغمبر تشریف لے کر کے آئے ایک روایت چاند ہے اللہ دے نبی نے کہا کہ 4 رکعت نماز پڑھی 4 نفل پڑھے پھر بیوی کول بیٹھے تھوڑیاں بہتیاں گلاں کی دیاں پھر اللہ دے نبی لیٹ گئے ٹائم دے نال سو گئے آپا تے 3 بجے تک سوندے ہی کوئی نہیں اللہ دے نبی لیٹ گئے آرام کرن لگ گئے حضرت عبداللہ فرماتے ہیں میں اس اتاق دے اندر کہ میں نبی پاک دی خلوت دی عبادت ویکھنی کدوں اللہ دے نبی اٹھن گے کدوں عبادت دا آغاز کرن گے میرے پیغمبر سوں گے اچانک نبی پاک بیدار ہوئے اچانک اٹھ کے نبی پاک بیٹھ گئے تے میرے پیغمبر نے ان جملہ دے نال اپنی آنکھاں تے تھوڑا جہا مساج کیتا نیند دا غلبہ دور کرنا واسطے بہاول نگریہ میرے پیغمبر دی سنت نل پیار کریا کر اللہ دے نبی دی ہر سنت حکمت نل بری ہوئی ہے اے جڑی نبی پاک دی سنت ہے بندہ اٹھ کے اچانک بیٹھے کہ اکھاں تے تھوڑا جہا انگلان مساج کرے اللہ اکبر پتہ ہے کڈی قیمتی صورت ہے کڈی قیمتی سنت ہے نبی پاک علیہ السلام دی آج دے تواڈے موجودہ سائنسدان کہتے ہیں بندہ جدوں اچانک بیدار ہوندا ہے اونوں اٹھ کے
فوری ٹرنا نہیں چاہیے. کیوں جی؟ انہیں کیا جو بندہ اچانک اٹھتا ہے اکھاں کھل جاندیاں نے، بیدار ہو جاندیاں نے، مگر جسم دے باقی جڑے اوزاں نے وہ ایکٹیو نہیں ہوندے، وہ جناب نیند دے غلبے دے اندر ہوندے نے. تقریباً 13 منٹ تک وہ جناب دوبارہ ایکٹیو ہوندے نے، اسد حالت دے اندر آندے نے. بندہ انجی اٹھ کے ٹرے گا، ہو سکتا ہوں دے جسم دا کوئی حصہ اللہ اکبر مفلوج ہو جائے، ضائع ہو جائے. اگلی گل تے غور کرے آجے، سائنسدان کہندے نے بندہ اچانک اٹھ کے بیٹھے، اگر وہ تھوڑی دیر واسطے اپنی انگلاں نال اپنے جناب اکھاں دے مساج کر لوے، او کم جسم دے دا جڑا 13 منٹاں چ کرن گے وہ 12 سیکنڈ دے اندر کرن لگ جان گے. نبی پاک دی سنت دی حکمت، بندہ تھوڑا جا مساج کر لوے نا 12 سیکنڈ دے اندر جسم دے ساری اوزاں ایکٹیو ہو جاندے نے. میرے پیغمبر اٹھ کے بیٹھے، نیند دا غلبہ دور کیتا، پھر اللہ دے نبی نے پتہ کی کیتا. نبی پاک علیہ السلام نے سورہ آل عمران دی تلاوت شروع کر دی تھی. اچانک اٹھ کے بیٹھے نے، اللہ دے نبی قرآن پڑھن لگ پے نے، تلاوت کرن لگ پے نے. ساڈا بندہ کوئی اچانک اٹھ پوے تو پہلے گال کٹدا ہے بھی پکھا کنے بند کیتا ہے. تو یا پھر کئی ساڈے جیالے انج دے نبی ڈبی نال ہی پئی ہوندی ہے، سب تو پہلے کڈ کے تے سوٹا لاندے اجی اکھاں پونج رہے ہوندے تے سگرٹ لگی ہوندی. کی زندگی ہے ویسے؟ رات 3 بجے تک فلماں ویندا رہیا تے فلم ویندا ہی سو گیا. نہ سون لگیا رب نو یاد کردا تے نہ اٹھن لگیا رب نو یاد کردا. او بھائیو سندے نہیں رہندے بھی رات بندہ چنگی طرح ستا سی، چنگا پلا ستا سی تے صبح اٹھیا ہی نہیں. اے سونے والے رب کو راضی کر کے سو، کیا خبر کہ تو اٹھے نہ اٹھے صبح کو، کیا خبر کہ تیری صبح ہی ہو نہیں، کیا خبر کہ تو صبح کو ہو زیر زمین. قبر تیری آنکھ کھلے جا کے میں نہ بنیا کی. فلمہ میں ہی سو جانا ہے یار، گانے سندا ہی سو جانا ہے، تینوں پتہ ہی نہیں کہ میری زندگی دی کیڑی کڑی آخری. نبی پاک علیہ السلام آئے نے 4 نفل پڑھے نے، آداب نوم پڑھو نبی پاک دے، کنی تلاوت کر دے، کنیاں دعاواں پڑھ دے، استغفار کر دے، پھر اللہ دے نبی لیٹ جاندے دعاواں پڑھ کے. تے اللہ دے نبی اٹھ دے تے فرماندے الحمدللہ الذی احیانا بعدما اماتنا والیہ النشور. اللہ تیرا لاکھ وار شکر ہے تو مینوں موت دے بعد پھر زندگی عطا کی. اسی اٹھ کے گاڑا کٹن لگ پینے، اسی اٹھ کے سوٹے لا لینے، نہ سون لگے رب نو یاد نہ اٹھن لگے. مسلمان ہے کہ کافر ہے؟ نبی پاک علیہ السلام سون لگیاں بھی نفل پڑھ کے دعاواں کر کے ستے نے. اچانک اٹھ پے قرآن پاک پڑھن لگ گئے، قرآن پاک دی تلاوت. تے ساڈا تے قرآن نماز اللہ تعالیٰ کی کوئی نہیں رہ گیا. سانو قرآن یاد ہی ادوں آندا ہے جدوں کسے دلہن دے سر تو ننگانا ہوئے، قرآن یاد ہی ادوں آندا ہے جدوں پرے بچے تے جھوٹی قسم دینی ہوئے. سانو معذرت نال قرآن ادوں یاد آندا ہے جدوں کوئی بابا مردہ نہیں تے آندے نے پڑھو سورہ یاسین. بابا تو ماریے. اچھا قرآن بھی بندے مارن لی رکھے ہوئے، اندازہ کرو تسی لوگاں، قرآن بندے مارن آیا ہے. اس واسطے قرآن پاک نو اللہ نے نازل کیتا ہے. عجیب انسان ہے یار، اسی عجیب مسلمان. اللہ فرماتے ہیں شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان. فرمایا قرآن پاک دیو پاک کلام ہے جنہوں اللہ نے رمضان دے مہینے سے نازل کیتا ہے. فرمایا لوگو اے اسی لوگاں دی ہدایت واسطے نازل کیتا ہے. قرآن رشد و ہدایت واسطے آیا ہے. قرآن مردے جناب اللہ اکبر. قرآن پاک بندیاں نو مارن نہیں آیا، دلہناں دے سر تو گزارن نہیں آیا. قرآن دے نال پیار پاؤ، قرآن پاک نال یاریاں لاؤ گے، اللہ تعالیٰ تواڈے تے رحمتاں کر دین گے، دل اجڑے آباد ہو جان گے. قرآن نال سچی یاری لاؤ. قرآن دی لان دے زنگ اتارے، قرآن دی لان دے زنگ اتارے، ڈوبے ہوئے بیڑے تارے، نال سانو واجاں مارے، نہیں لوڑا کدرے جان دیاں
گلاں جے رب نال کرنیاں نے آئے تاں پڑھ لو قرآن دیاں گلاں جے رب نال کرنیاں نے آئے تاں پڑھ لو قرآن دیاں قرآن رحمت دا خزانہ ساڈی بخشش دا بہانہ قرآن پڑھنا تے پڑھانا قرآن سکھنا تے سکھانا اے راہ جنت جان دیاں جد گلاں جے رب نال کرنیاں نے آئے تاں پڑھ لو قرآن دیاں سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ فرماندے نے اللہ دے نبی اٹھے آپ نے سورہ آل عمران دیاں 10 آیتاں تلاوت کی دیاں نبی پاک پھر لیٹ گئے یہ تنہائی ہے نبی پاک دی خلوت اللہ دے نبی پھر آرام کرن لگے پھر پچھلی رات دا وقت ہویا نماز تہجد دا ٹائم ہویا اینج دیوار نال پانی دا مسجدہ لٹکے آئے اللہ دے نبی ادھر گئے پانی حاصل کیتا حضور نے وضو بڑھایا تے نبی پاک علیہ السلام گھر دے اندر حجرے دے اندر نماز تہجد پڑھن لگ گئے آپ نے نماز شروع کر دی تھی حضرت عبداللہ فرماندے مینوں بھی شوق ابھریا میں بھی وضو کیتا تے نبی پاک علیہ السلام دے نال جا کے مل گیا وا کہ میں بھی نبی پاک دے نال نماز تہجد پڑھنا وا میں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی کھبی سائیڈ تے آ کے کھڑا ہو گیا تے میرے پیغمبر نے میرے سر تو پکڑیا مینوں اپنے سجے پاسے کھڑا کیتا اللہ دے نبی نماز پڑھان لگ گئے میں نبی پاک دے پیچھے پیچھے پڑھن لگ گیا حضور نماز پڑھان دے اللہ دے نبی نے رات دی نماز 2 رکعتاں کر کے پڑھی پڑھتے گئے آخر تے جا کے نبی پاک نے 1 رکعت پڑھی 1 وتر پڑھیا سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ بیان کردے نے گلاب علی دے رہن والےو حدیثاں سنیا کرو کچھ مسائل بھی نوٹ کریا کرو حدیثاں سنیا کرو کچھ گلاں بھی اخذ کریا کرو اس حدیث مبارکہ اندر بڑے بڑے مسئلے حل ہوئے نے غور کریا پہلا مسئلہ حل کی ہویا میرے پیغمبر علیہ السلام نے وضو کیتا حضور گھر وچ نماز پڑھن لگ گئے تہجد دی کی پتہ لگیا اللہ دے نبی تہجد دی نماز زیادہ تر گھر وچ پڑھیا کردے سن نفلی عبادت میرے پیغمبر زیادہ تر گھر کریا کردے سن تسی بھی نفلی عبادت گھر معمول بناؤ کرن دی تانوں ویکھ کے تواڈے بچیاں نوں ترغیب ہوئے گی تواڈی بیوی تواڈی بیٹی تواڈے والدین نوں بھی فکر ہوئے گی گھر بھی نفلی عبادت کرنی چاہیے مرد نوں اللہ دے نبی فرماندے نے اپنے گھراں نوں قبرستان نہ بناؤ ایتھے عبادت کریا کرو نماز پڑھیا کرو قرآن پڑھیا کرو اللہ اکبر تاکہ تواڈے بچیاں تواڈی فیملی نوں بھی ترغیب لب جائے اللہ دے نبی تہجد گھر دے اندر پڑھدے پے نے اللہ اکبر اگلی گل تے غور کریا جے نبی پاک علیہ الصلوۃ والسلام نماز شروع کر دتی سی حضرت عبداللہ پیچھوں آ کے نال رڑے تے اللہ دے نبی جماعت کران لگ گئے اے بھی مسئلہ حل ہویا تواڈی مسجد دے اندر کلا بندہ نماز پڑھدا پیا ہے تسی وضو کر کے آئے او دے نال کھڑے ہو جاؤ اور اشارہ کرو بھائی تو امام بن جا میں تیرا مقتدی ہاں انج بھی جماعت کرائی جا سکتی ہے یہ بخاری دی حدیث تو ثابت ہو رہی ہے تیسرا مسئلہ کیا ہویا 2 بندے بھی جماعت کرا سکتے ہیں 2 فرد نے جماعت کراندے پے جناب چوتھا مسئلہ کیا ہویا 2 بندے کیوں جماعت کران گے مقتدی پیچھے نہیں کھڑا ہوئے گا امام اگے نہیں کھڑا ہوئے گا مقتدی تے امام دونوں ہی کو صف پہ کھڑے ہون گے حضرت عبداللہ نال کھڑے ہوئے نے تے پنجواں مسئلہ کیا ہویا جدوں 2 بندے جماعت کران گے حضرات محترم اودوں مقتدی جڑا ہے او سجی سائیڈ تے کھڑا ہوئے گا امام کھبی سائیڈ تے کھڑا ہوئے گا حضرت عبداللہ سجے پاسے کھڑے ہوئے سن میرے پیغمبر نے سر تو پکڑ کے اپنے جناب اللہ اکبر سجے پاسے کر دیتا کھبی سائیڈ تو پکڑ کے پتہ لگیا امام کھبے پاسے مقتدی سجے پاسے کھڑا ہوئے گا 6واں مسئلہ کیا ہویا اللہ دے نبی رات دی نماز 4 رکعتاں کر کے نہیں سی پڑھ دے 2 رکعتاں کر کے پڑھ دے سن حضرت عبداللہ فرماتے حضور نے 2 کر کے رکعتاں پڑھیاں تے 7واں مسئلہ کیا ہویا اللہ دے نبی 1 وتر بھی پڑھ دے سن لہذا مننا پینا ہے اے
پہلی حدیث دا موقف ایک وتر پڑھنا جائز ہے نبی پاک تو ثابت ہے حضرت عبداللہ بیان کرتے پہلے نبی پاک دے چچا داد بھائی بیان پہ کر دینے حضور دی خلوت بیان پہ کر دینے نبی پاک نے ایک وتر پڑھیا سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی ساری زندگی کوئی وتر پڑھیا کرتے سن بعد لوگوں نے حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ کیا آپ مفسر قرآن نے فرمایا جناب عبداللہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی کوئی وتر پڑھن دے قائل نے وہ ایک ہی وتر پڑھتے رہتے ہیں تے میرے عبداللہ نے نہیں آکھیا کہ حضرت امیر معاویہ غلط کر دینے بلکہ فرمایا حضرت امیر معاویہ فقیہ آدمی نے دین نو سمجھن والے انسان نے انہاں دا عمل بالکل درست ہے یعنی حضرت عبداللہ نے چونکہ نبی پاک نو آپ ویکھیا سی ایک وتر پڑھدے ہاں لہذا اعتراف نہیں کرنا چاہیے مسائل نوٹ کریا کرو اللہ دے نبی نماز تہجد پڑھی پھر نبی پاک علیہ السلام لیٹ گئے نے پھر نبی پاک سو گئے آرام کرن لگ گئے نے پھر دروازے تے دستک ہوئی سیدنا حضرت بلال رضی اللہ عنہ آئے اللہ دے نبی جی فجر دا ٹائم ہو گیا ہے سونےو فجر دی نماز پڑھام دی تیاری کرو میرے پیغمبر نے ڈیوٹی لائی ہوئی ہے اپنے صحابی دی بلال بندہ بعض دفعہ تھکیا ہوندا ہے تے صبح اٹھیا نہیں جاندا بلال ذرا مینوں اٹھا دیا کر نماز واسطے جگا دیا کر اللہ دے نبی نو نماز دی اتنی فکر ہے صحابی دی ڈیوٹی لائی ہوئی ہے اللہ اکبر تے ساڈے بندے بھی ڈیوٹی لاندے رات نو لیٹ آن لگا گھر لیٹ آیا تے سون لگا تے اپنی بیگم نو بلا کے کہندا گل سن میں سون لگا تے مینوں جڑے بندے نے 11 بجے تو پہلے اٹھایا نا تے میرے تو پیڑا بندہ کوئی تے تیرے تو پیڑا ہے بھی کوئی آرڈر دیندہ پہ حکم دے رہے ہیں خبردار میں کسے اٹھایا میں انج کر دیاں گا میں او پائیو یہ نکی جی گل نہیں جے علامہ ابن باز رحمہ اللہ نے دیتے فتوہ دیتا ہے سعودیہ دے بڑے بڑے شیخ گزرے انہاں فتوہ دیتا ہے کہنے لگے جڑا بندہ کار آیا تے اپنے کار والیاں نو حکم دے رہا ہے لیٹ سون لگا تے کہندا اننے وجہ تو پہلے مینوں جی نے اٹھایا میں انج کر دیاں گا تے درمیان وچ فجر دی نماز ضائع ہو رہی فرمایا جے اس سے حالت وچ مر گیا تے کفر دی حالت وچ مرے گا جہنم ہے سیدھا کیوں اللہ دا حکم ہے کہ اٹھ کے فجر پڑھنی ہے انہیں اللہ دے حکم دے خلاف حکم دیتا ہے اے ایڈا بڑا مسئلہ ہے اسی غور ہی نہیں کرتے حکم دے رہا گھر والے نبی پاک علیہ السلام نے حضرت بلال رضی اللہ عنہ دی ڈیوٹی لائی ہے کہ نماز نہ ضائع ہو جائے اے میرے پیغمبر دی خلوت حضور دی تنہائی حضرت حذیفہ رضی اللہ عنہ بیان کر دینے ایک دن میں ویکھیا نبی پاک علیہ السلام نماز پڑھتے پہ اللہ دے نبی نماز دے اندر تہجد دی نماز رات کی خلوت دی نماز تے میرا شوق ابھریا کہ میں بھی نبی پاک نال رل کے نماز پڑھنا تے میں بھی نال کھڑا ہو گیا اللہ دے نبی نماز پڑھان لگ گئے میں پڑھن لگ گیا نبی پاک علیہ السلام نماز پڑھان دیا سورہ فاتحہ پڑھینا تے سورہ فاتحہ دے بعد میرے پیغمبر نے سورۃ البقرہ پڑھنی شروع کر دی تھی حضرت حذیفہ فرماتے ہیں جنہوں حضور نے سورہ بقرہ دا آغاز کیتا میں کیا لے بھی حذیفہ اللہ دے نبی قرآن پاک دی سب تو بڑی سورت پڑھن لگ گئے نے اور نبی پاک کم از کم 100 آیتاں تے تلاوت کرن گے سورت دیاں مگر اللہ دے نبی پڑھتے پڑھتے 100 آیتاں تمہیں اگے لنگ گئے میں آکھیا حذیفہ اور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم 200 آیتاں پڑھن گے اللہ دے نبی 200 آیتاں تمہیں اگے لنگ گے میرے پیغمبر نے پوری سورہ بقرہ پڑھ دی تھی حضرت حذیفہ فرماتے نے جدوں سورہ بقرہ دا اینڈ ہویا میں کہ اللہ دے نبی ان رکوع جان گے مگر اللہ دے نبی نے سورۃ النساء دا آغاز کر دیتا اللہ دے نبی نے وہی سورت پوری پڑھ دی تھی میں کیا ہن رکوع جان گے میرے پیغمبر نے سورہ آل عمران دا آغاز کر دیتا اللہ دے نبی نے سورہ آل عمران بھی پوری پڑھ دی تھی میرے پیغمبر نے رات دی تنہائی اندر اکو رکعت دے قیام اندر 5.25 پاریاں دی تلاوت اکو باری کر چھڑیے اے میرے پیغمبر دی رات دی تنہائی دی عبادت ہے اللہ اکبر و سونے ہو ساڑی زندگی اندر کوئی ایک نماز ہے بھی انج دی
ایک نماز ایسی جڑی ایڈے پیار والی ہوئے، ایڈے خشوع و خضوع والی ہوئے، ایڈی عاجزی والی ہوئے، اتنے اطمینان والی ہوئے۔ معذرت دے نال اسی تے نمازاں پڑھنا نے تے دکاناں دا حساب کر کے ٹر جانے ہاں، نماز انج پڑھنے ہاں جویں کعبہ زمین تے ٹھونگے ماردا پیا ہوندا ہے، نماز نوں مگروں لا کے جانے ہاں۔ اللہ اکبر آقا فرماندے نے انج دی نماز دا کوئی فائدہ نہیں ہوندا، بلکہ ایسی نماز بندے دے واپس منہ تے مار دی جاندی ہے۔ نماز بد دعا کر دی، اللہ سنیا انہیں مینوں برباد کیتا ہے، تو اینوں برباد کر دے، اللہ تو اینوں برباد کر دے۔ اور نماز پڑھنا ہے نیکیاں لین واسطے تے جاندا پیا بد دعاواں لے کے، کی پیا کرنا ہے؟ نماز تسلی نال پڑھیا کر، نماز خشوع و خضوع نال پڑھیا کر۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام نے نماز پڑھی، میرے پیغمبر نے 5.25 پاریاں دی تلاوت اکو قیام اندر کر دیتی ہے۔ حضرت حذیفہ فرماندے نے حضور رکوع وچ گئے، حضور دا رکوع بھی قیام ورگا سی، حضور سجدے گئے تے سجدہ بھی قیام ورگا سی، ایڈی پیار والی نماز۔ تے ساڈے تے مولوی صاحب ایتھے 8 منٹ والی نماز 10 منٹاں وچ پڑھا دین تے اگلی نماز تے مولوی دی چھٹی۔ سانوں نہیں مولوی چاہیے، کیوں؟ بڑی لمبی نماز پڑھاندے۔ اچھا ہے جڑے میرے بزرگ نے نا اے ماشاءاللہ تگڑے اے تراویاں بھی ساریاں نال پڑھن گے، نمازاں بھی بڑے، بلکہ بزرگ تک کہندے ہونے مولوی جی تھوڑی تسلی نال پڑھایا کرو۔ اے جڑے میرے ورگے بلیلر نے ہاں جی نوجوان، اے کدی سجی لات تے کدی کبھی مر گئے، آج پھسے ہیں بھائی، اے مولوی نہیں ہونا چاہیے۔ اور نماز تے اطمینان والی ہوندی، اے کیڑی نماز بھی ٹکرا مار کے ٹر گیا۔ نبی پاک علیہ السلام نے نماز پڑھائی ہے مسجد نبوی دے اندر، حضور بیٹھے ہوئے نے، ایک نوجوان آیا، انہیں نبی پاک دے سامنے نماز ادا کی دیئے، واپس مڑیا، آقا فرماندے نے نماز پڑھی ہو، او چوپے بھی حضور دے سامنے تے پڑھی۔ آقا کیوں کہہ رہے ہیں؟ آقا فرماندے نے ارجِ فصلی فَإِنَّكَ لَمْ تُصَلِّ، فرمایا تو نماز نہیں پڑھی، جا نماز پڑھ گیا۔ صحابی تمہیں میں صدقے جاواں یارو، نبی پاک دے صحابہ کیسے عظیم لوگ سن، انہیں اے نہیں آکھیا اللہ دے نبی اے ہونے تواڈے سامنے تے پڑھیے، نہیں صحابہ چونکہ چنانچہ اگر مگر کریا ہی نہیں شکر دے۔ صحابی کہنے لگا اللہ دے نبی ٹھیک ہے میں پڑھنا وا، انہیں سوچیا جے نبی پاک کہندے نے تو نہیں پڑھی تے میں نہیں پڑھی ہوئے گی، اپنے آپ تے نہ یقین نہیں جنہ نبی پاک دی زبان تے یقین ہے۔ پھر نماز پڑھی، 1 مرتبہ 2 مرتبہ 3 مرتبہ، واپس لوٹیا، آقا فرماندے تو کوئی نہیں پڑھی، آدھا سونے ہو مینوں آمدی انج دی ہے، دسو نا میں کنج دی نماز پڑھنی ہے؟ آقا فرماندے نے نماز اطمینان نال پڑھنی ہے، حتی تطمئن قائما حتی تطمئن راکعا حتی تطمئن ساجدا، قیام کرنا ہے اطمینان نال، رکوع کرنا ہے اطمینان نال، سجدہ کرنا ہے سکون اطمینان دے نال، نماز سکون نال پڑھیا کر، خشوع و خضوع نال پڑھیا کر۔ میرے پیغمبر دی نماز تے خلوت دی نماز، رات دی طریقی دی نماز، اسی 5 گھنٹے موبائل تے فیس بک چلانے ہاں تے اللہ دے نبی گھنٹے لا کے اللہ دی عبادت کریا کر دے۔ اتنی لمبی نماز، پیراں دیاں تڑیاں ایویں نہیں سی سج جاندیاں، اوئے ایڑیاں تے برم ایویں نہیں سی پہ جایا کر دے۔ کٹن راتاں مصلی تے کھلو دیاں پیر سج جاویں، خدایا کے نہ جاگتنا، عبادت ای ہو جئی ہووے، پیغمبر مقتدی ہوویں، امامت ای ہو جئی ہووے، کرن دشمن میں تعریفاں، لیاقت ای ہو جئی ہووے، اشارے نال چن لاوے، وجن طائف دے وچ پتھر، نہ کسے لئیو بدعا کر دے، اے رحمت ای ہو جئی ہووے۔ نبی پاک
جزاک اللہ۔ نبی پاک علیہ السلام میرے پاک پیغمبر دی سیرت طیبہ دا انمول پہلو، آقا دی تنہائی عبادت والی، دعاواں والی، سجدیاں والی، ذکر شکر والی، فکر والی، استغفار والی، تے ساڑیاں تنہائیاں ساڑے سامنے نے۔ آپ ماشاءاللہ رات نو کھے ستے لے لینیا، پھر ہر دنیا دی بے حیائی، ہر دنیا دا گندہ لٹریچر یاد رکھیوں سنیا۔ اے جنہ انگلیاں دے نال تو گندی ویڈیوز نو شیئر کرنا ہے، قیامت والے دن اے انگلیاں بولن گیاں اللہ دی عدالت اندر، اللہ اے انگلیاں نے استعمال کیتیاں، اللہ ساڑے ذریعے بے حیائیاں نو پرموٹ کردہ رہا۔ اے اکھاں بولن گیاں اللہ سنیا، اکھاں دیتیاں سن تو انہوں نعمت عطا کی سی، اے ہر ویلے بے حیائی ویکھدا سی، بے غیرتی ویکھیا کردا سی۔ اللہ اکبر، اے کان بولن گے اللہ مینوں تو انہوں عطا کیتا سی سماعت کرن واسطے، اللہ انہاں کناں نال نے موسیقیاں سنیاں، انہیں گانے سنے، انہیں جناب اللہ اکبر گندیاں چیزاں سنیاں۔ اللہ اکبر، سونے قیامت دا دن بڑا دردناک تے بڑا ہیبتناک ہے، اپنی آخرت دی تیاری کریا کر۔ اللہ رب العالمین دے پاک پیغمبر فرماتے نے صحابہ قیامت والے دن میں انہاں لوگاں نو اچھی طرح پہچان لواں گا۔ اے تنہائی دی بے حیائی چھوٹی جی گل نہیں ہو سنیا، شاید کہ تیرے دل میں اتر جائے فقیر دی بات۔ حدیث ایک آخری سن میں گل ختم کرنے لگا ہاں۔ آقا فرماتے نے صحابہ قیامت والے دن انہاں لوگاں نو اچھی طرح پہچان لواں گا جڑے نیکیاں دے انبار لے کے آن گے، ایڈیاں نیکیاں تہامہ پہاڑ دے برابر نیکیاں لے کے آن گے، نیکیاں دے پہاڑ لے کے آن گے، مگر انہاں دیاں نیکیاں اڑا دیتیاں جان گیاں، ضائع کر دیتیاں جان گیاں، تمہاں بڑا دیتیاں جان گیاں۔ اللہ دے نبی ایک کون بد نصیب ہون گے؟ تے میرے پیغمبر فرماتے نے میرے یارو تو آڈے ورگئی ہون گے، یعنی نمازاں پڑھن والے ہون گے، تہجداں پڑھن والے ہون گے، پھر اللہ دے نبی نیکیاں ضائع کیوں ہون گیاں؟ فرمایا لوکاں دے سامنے صوفی بنے ہون گے تے جدوں کلے بین گے شریعت دیاں ساریاں حداں توڑ دین گے، کلے بین گے تے پھر انہوں کوئی خوف خدا نہیں، جو مرضی بے غیرتی دا کام، جو مرضی بے اوئے راتاں نو جناب لوکاں دیاں کنداں ٹپ کے لوکاں دیاں غیرتاں دے جنازے کڈن والیا، چوک مل کے کھلون والیا، تے رات 3 بجے تک لوکاں دیاں بیٹیاں نال بے حیائی دی گفتگو کرن والیا۔ یاد رکھی تیرا ایک ایک بول لکھیا پیا جاندا ہی، تیری ایک ایک حرکت نوٹ کیتی پی جاندی ہے۔ تنہائیاں پاک کر لو سنیو، بگر نہ حجاں ضائع، زکاتاں ضائع، اے جناب ساریاں عبادتاں۔ اللہ فرماتے نے حل اتاک حدیث الغاشیہ وجوہ یومئذ خاشعہ عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ تسقی من عین آنیہ۔ فرمایا سنیو خبر پہنچی تانوں اس چیز دی جنہیں ہر چیز نو اپنی لپیٹ وچ لے لینا، یعنی قیامت والے دن جس دن کئی چہرے رسوا کر دیتے جان گے، کئی تینج دے ہون گے کہ نیکیاں کر کر کے تھکے ہون گے، انج دے ہون گے کہ کمراں جھکی ہون گیاں سجدے کر کر کے۔ اللہ فرماندے نے تسلا نارا حامیہ، اللہ انہوں جہنم دا ایندھن بنا چھڑے گا، تسقی من عین آنیہ، اور ایک گرمی دے موسم دے اندر برفاں بار بار پا کے پانی وچ پین والے کہ میرے کولوں جناب سادہ پانی تے تازہ پانی نہیں پیتا جاتا، تسقی من عین آنیہ، جہنم دے کھولتے ہویا جناب چشمیاں دا پانی دے منہ وچ پا دیتا جائے گا، تڑپے گا، چلائے گا، چیخاں مارے گا، بڑے بابیلے کرے گا، مگر کوئی پرسنیال نہیں ہوئے گا۔ آج ویڑا ہی اپنی تنہائی نو پکیزہ بنا لے، آج ویڑا ہی کائنات دے رب کولوں معافیاں مانگ لے۔ اے شیطان ہی بڑا بڑا تیرا موبائل انہیں تیری تنہائی نو ناپاک کر چھڑیا ہے۔ اللہ اکبر ویر جی کلا بیٹھ جایا کرتے اللہ کولوں دعا کریا کر، اللہ میری مجلس بھی پاک کر دے، میری تنہائی بھی پاک کر دے، بلکہ میں جاندیاں پیغام دیواں ان جلہ نو انتجا کریا کر، سانو تیریاں پناہاں دیے لوڑ مالکا، ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا، ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا، ساڈا مالک تے خالق تو عرش والیا،
ساڈا رازق تے داتائیں تو عرش والیا ساڈا جوڑیا تو ایک ایک جوڑ مالکا ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا تو یوں پالنا ہے کیویں جاواں تیرا در چھڈ کے تیرے بوہے وچ بیٹھا میں لکیراں کڈ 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 کے دیواں اکھیاں دا پانی وی نچوڑ مالکا ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا دعا کریا کر اللہ تعالیٰ کوڑو ساٹی ہر ایک معاف خطا کر دے سانو جنت دے ٹکٹ عطا کر دے ساٹی ہر ایک معاف خطا کر دے سانو جنت دے ٹکٹ عطا کر دے تیرے خزانے اچ کیڑی شہدی تھوڑ مالکا ملی بیٹھا اے شیطان ہر موڑ مالکا اللہ فرما دینے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُ اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرِ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا اللہ تعالیٰ کو دعا ہے کہ مولا کریم سانو ساریانو اپنیاں تنہائیاں پاک کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین بھائی فرمان صاحب کہندے نے بھی ایک نظم سنا دے سونا جگ تے شاہ آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا کوئی عبداللہ دا چین چمے کوئی زلف چمے کوئی نین چمے کوئی زلف چمے کوئی نین چمے کوئی زلف چمے کوئی نین چمے بڑ رب دا فضل کرم آیا ونڈن دکھیاں دے غم آیا ونڈن دکھیاں دے غم آیا زندہ قبراں وچ پیندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی تیرا آونا ساڈے کم آیا تیرا آونا ساڈے کم آیا ونڈن دکھیاں دے غم آیا فقیران آئے صدا کر چلے صدا خوش رہو گلاب علی والو ہم مسافر ہیں دعا کر چلے بیماراں واسطے فوج شدگان لوگاں واسطے دعا فرماؤ فلسطینی مسلمان بھائیاں واسطے دعا فرماؤ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہ اسی بڑے گناہگار اور سیاکار
اللہ تیری رحمت دے امیدوار مولا سانو ساڑے ساریاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ سونے جنہیں مسلمان پریشان حال نے پریشانیاں دور فرما یا اللہ کشمیر اور فلسطین دے غزہ دے مظلوم مسلمانہ دی غیبی مدد فرما اللہ انہاں مظلوم نے حد مسلمانہ دی غیبی مدد فرما اللہ سونے جنہیں مسلمان ساڑے آبا و اجداد چھوٹے بڑے عورتاں مرد فوت ہو گئے سارے اہل ایمان دیاں قبرانو جنت دا باغ بڑھا جنہیں میرے بھائی بیٹھے نے کسے دی امی کسے دا ابو کسے دا بھائی بیٹا بیوی جنہیں فوت ہو گئے اللہ تو سارے دے حال تے رحم فرما اللہ سونے سانو سارے نیک اور صالح بنا دے 5 وقت دا پکا نمازی بنا دے یا اللہ ساڑیاں مجلساں بھی پاک کر دے ساڑیاں تنہائیاں بھی پاک کر دے یا اللہ سانو گناہاں تو بچا لے مولا لا حول ولا قوت الا باللہ تیری توفیق نہ ہوئی تے اسی نہیں بچ سکاں گے مولا اللہ تو توفیق نہ دیتی تے اسی نمازی نہیں بن سکاں گے مولا اللہ یہ تیرے ہاتھ دے اندر دلان دے معاملات نے ساڑے دلانو دین وال پھیر دے اللہ ساڑے دلانو نمازاں وال پھیر دے ساڑے دلانو بے حیائیاں تو بچا لے یا اللہ ساڑیاں اکھانو بے حیائیاں تو بچا لے اللہ ساڑا معاشرہ حیادار بنا دے ساڑے بیٹیاں ساڑے بھائیاں نو حیادار بنا دے ساڑیاں بیٹیاں بہناں نو حیادار بنا دے یا اللہ جنہیں مسلمان بیمار نے ہسپتالہ اندر کراں اندر میری مجلس اندر عورتاں مرد بچے بوڑھے اللہ تو سارے انو صحت کاملہ عاجلہ عطا فرما شفاء کاملہ عاجلہ عطا فرما اللہ جنہیں مسلمان دنیا چھڑ کے چلے گئے نے سارے تے رحم فرما دے اللہ تو سچا تیرا نبی سچا تیرا قرآن سچا رضیت باللہ ربم و بالاسلام دینا و بمحمد النبی اللہ سی تیرے تے راضی ہیں تم ہی ساڑے تے راضی ہو جا رب رحمہما کما ربیانی صغیرا اللہ ساڑے والدین تے رحم فرما مولا ساڑے والدین نو معاف کر دے مولا اللہ ساڑے تے رحم کر دے سن تو نہ تے رحم فرما اللہ سانو دنیا آخرت دے خزانے عطا فرما دنیا آخرت دی کامیابی عطا فرما ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنتا وقنا عذاب النار اللہ اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین امام و خطیب جتنے احباب محبت پیار کر دینے جنہ اہتمام و انتظام کیتا اللہ تو سارے دے کران و آباد فرما دے یا اللہ جنہیں آئے نے انہ دے دکھڑے دور فرما دل دیاں حاجتاں پوریاں فرما یا اللہ بھائی شیخ زاہد صاحب بھائی محمود صاحب قاری شکیل صاحب بھائی ظفر صاحب اے جنہیں میرے ویر اللہ انہ سارے دے دلان دے دکھ دور کر دے اللہ تو ساڑے تے راضی ہو جا مولا اللہ تو ساڑے تے راضی ہو جا اللہ جہنم تو بچا لے اللہ جہنم تو بچا لے اللہ جہنم تو بچا لے اللہ جنت دا داخلہ عطا فرما اللہ جنت دا وارث بنا اللہ جنت دا داخلہ عطا فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علیہ